اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم۔ سامعین و ناظرین، او کتنا خوبصورت منظر ہو سی، او کتنا خوبصورت نظارہ ہو سی جنن ایک باپ اپنے بیٹے کو عہدہ پہ قالا یا بنیا انی ارا فی المنام انی اذبحک، اے میرا پتر میں خواب دے اندر ڈٹھے می کہ میں تے کو ذبح پیا کریندا، فانظر ماذا ترا، اے میرا بیٹا تو دس جو اندے بارے تیری کیا رائے ہے۔ قربان جاواں پوچھن والا اگر نبی ہے تو جواب دیون والا بھی نبی ہے، پوچھن والا اللہ دا خلیل ہے تو جواب دیون والا اللہ دا ذبیح اللہ ہے۔ خلیل اللہ ذبیح اللہ کرے پوچھ دے آدھے پتر تے کو پتہ ہے نبی دا خواب بطور وہی ہوندا رہن دے، میں خواب دے اندر ڈٹھے می میں تے کو ذبح بیٹھا کریندا، تیری کیا رہے۔ قربان جاواں اگو بیٹا بھی تے اسماعیل ہا، اگو بیٹا بھی تے نبی ہا، انہیں جواب دیتے اے میرا ابا قال یا ابا تفعل ما تؤمر ستجدنی انشاء اللہ من الصابرین، تے کو جرا حکم تھے تو ہوں دے اتے پیروی کر، تو حکم دی تعمیل کر میرے ابا انشاءاللہ تبارک و تعالی، اگر میرے اللہ نے چاہا تو میں کو صبر کرن والے وچوں پیسے۔ قربان جاواں کرہیں کوئی ابا بھی اپنے پتر کو اپنے ہتھیں دے نال بدھیں دے، چھری کو تیز کریں دے، گردن تے رکھیں دے اور کوشش کریں دے کہ گردن جلدی کٹی جے کہ اللہ دے سامنے ایک منٹ سیکنڈ بھی نہ لگے کہ تھیں رب تعالیٰ دی ذات ناراض نہ تھی ونجے، اتنا دیر بھی برداشت کہنی، چھری کو تیز کر کے پتر دی گردن تے رکھیں دے، لیکن کوشش دے باوجود چھری آدھیے کہ تو خلیل ہی، تو آدھی چھری کو آدھی چل، لیکن اللہ دی ذات فرمائیں دیئے چھری میرے اسماعیل دی گردن تے تین چلنا کہنی، دس میں تیرا آکھن منا یا میں رب رحمان دی ذات دا آکھن منا۔ قربان جاواں اے قربانی ہر سال آ کے سکو این یاد دیویں دیئے کہ اگر تو آپ کو کوئی چیز جتنا بھی پیاری ہوئے، جتنا بھی محبت ہوئے، لیکن اگر رب تعالیٰ دے نہ تے قربان کرنی پہ ونجے تو اون چیز کو پیارا نہیں کرنا، بلکہ اپنی پیاری کولوں پیاری چیز اللہ دے نا تے قربان کر دے ونی ہے۔ اے قربانی بھی سکو یہ آن کے یاد دیویں دیئے جنہاں قربانی اللہ دے حضور پیش کرو تو انہی چنگی کولو چنگی قربانی ہوئے، عیب کو لو پاک ہوئے، کوئی عیب ہوں دے اندر تو کو نظر نہ آندہ ہوئے۔ حضرت اسماعیل ابراہیم دی سب کو لو چنگی چیز دس پتر جی قربانی انہوں نے اللہ دے سامنے پیش کر دیتی ہے، تو اساں گلیندے بدران دے ہیں فلانی چیز کہیں کو لو پچھن دی ضرورت کہیں نوی، سر کو لو پیریں تک جری قربانی بے عیب ہوئے، اوہا قربانی اللہ دے نا تے ون کے پیش کر۔ قربانی پیش کرن تو پہلے اے بھی دیکھ کہ میں کہیں دا حق تا نہیں دے ونا کہ کہیں دے میں کوئی چیز کھادی تے نہیں کھڑا، پہلے کہیں دے اگر کوئی چیز کھادی کھڑی کہیں کو ناراض کی تھی ودیں انہیں کو راضی کر گئن ون اللہ دے حضور ون اپنی قربانی پیش کر، دیکھ اللہ دی ذات کی میں تیری قربانی کو قبول کریں دیئے۔ وآخر دعوان